سے شباب دیتے ہیں، کرنا غفلت پڑھ لے درود ان پر، خدا کی قسم وہ اب بھی تیرے سلام کا جواب دیتے ہیں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا صاحب الجود والعطاء وعلی آلک و اصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ اللہ جل شانہ وعما نوالہ واتم برہانہ وعظم شانہ دی حمد و ثنا امام الانبیاء حبیب کبریا سدرہ دراہی رب کائنات دا پاک ماہی مالک کوثر محبوب دل بر شافع محشر حامی بے کساں غم گسار جہاں سیدی سروراں احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعا ہے خالق لم یزل دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، آمین۔ نفس و شیطان دے شر تو دائمی پناہ عطا فرمائے۔ ارباب فکر و دانش نہایت ہی ذی وقار سامعین محتشم، اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان جس موضوع تے چند معروضات جناب دی سماعتاں دے حوالے کرانگا، اس دا عنوان ہے شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فی آیات القرآن۔ دعا ہے خالق لم یزل دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور سانو سب نو حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے، آمین۔ 22 جمادی الثانیہ جمادی الثانی دی 22 تاریخ، یار غار صاحب مزار بلا فصل خلیفۃ الرسول حضور سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا یوم وصال، اس حوالے نال چونکہ انہاں دے وصال دا مہینہ ہے، اساں انہاں دی بارگاہ وچ خراج عقیدت پیش کرنا ہے۔ موضوع دا عنوان رکھیا ہے شان صدیق اکبر فی آیات القرآن، یعنی قرآن مقدس دی جڑی آیات حضرت صدیق اکبر دی شان دے حوالے نال اللہ رب العالمین نے نازل فرمائیاں، وہ ساریاں تے میں اس مختصر وقت وچ نہیں سنا سکتا، 3 آیات دا انتخاب کیتا ہے۔ سبحان اللہ۔ انج تے علماء فرماندن کہ 300 آیات اشارتاً صدیق اکبر دی شان وچ نازل ہوئی، لیکن واضح جنہاں اتے اجماع ہے تمام مفسرین دا، انہاں وچوں میں 3 آیات دا انتخاب کیتا ہے، مختصر ترجمہ اور تفسیر اس دا شان نزول وہ سناواں گا۔ عزیزان گرامی، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو رب کائنات نے بڑا بلند مقام عطا فرمایا امت رسول دے اندر، کھلتا ہے صحیفے کی طرح باب خلافت، کھلتا ہے صحیفے کی طرح باب خلافت، بھاری ہے بہت کفر پہ سلطان ثقیفہ۔ ثقیفہ بنی ساعدہ ایک قبیلہ ہے، مدینہ شریف دے اندر انہاں دا ایک چھپر سی جدے تھلے وہ بندے سن، او دا نام ہے ثقیفہ بنی ساعدہ۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے وصال با کمال تو بعد
اس سقیفہ بنی ساعدہ دے اندر سب تو پہلے صدیق اکبر دی بیعت کر کے انہاں نوں مصطفیٰ دا جانشین چنے گیا۔ کھلتا ہے صحیفے کی طرح باب خلافت، بھاری ہے بہت کفر پہ سلطان سقیفہ، تم پیٹتے رہو لکیر اپنے حسد کی۔ جڑے صدیق اکبر دے منکر یا دشمن ہیں، شاعر انہاں نوں کہہ رہے ہیں تم پیٹتے رہو لکیر اپنے حسد کی، صدیق نبی کا ہے بلا فصل خلیفہ۔ قرآن مقدس دی پہلی آیت، میں تقریر بلا تمہید اپنے موضوع دی شروع کرن لگا، سورۃ آل عمران آیت نمبر 181، چوتھا پارہ۔ اللہ رب العالمین ارشاد فرماندا ہے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ رب کائنات فرماندا ہے البتہ سن لئی اللہ نے انہاں لوکاں دی گل، لقد سمع اللہ قول الذین، رب کائنات نے سن لئی انہاں لوکاں دی گل، قالو جنہاں آکھیا سی ان اللہ فقیر، اللہ فقیر ونحن اغنیاء تے اسی غنیاں مالداراں، سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق، اساں لکھنے پہ جو انہاں نے کیتا ہے قتل انبیاء بھی انہاں دے کھاتے وچ، ان قریب اللہ انہاں نو فرماوے گا وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ، چکھو عذاب دا مزہ۔ انہیں ترجمہ میں جناب نے سنا دیتا ہے، رب فرماندا ہے میں سن لی انہاں لوکاں دی گل جنہاں نے گستاخانہ جملہ بولیا کہ اللہ فقیر ہے اسی غنیاں۔ اے آیات نازل کدوں ہوئیاں؟ میں اہل سنت دی تفاسیر ابن جریر طبری جڑی سب تو قدیمی تفسیر ہے اہل سنت دی، یعنی سب تو پہلی قرآن تے جڑی تفسیر اہل سنت دی لکھی گئی وہ ابن جریر دی تفسیر طبری انہوں آکھدا ہے۔ اس تو بعد پھر اگے مزری شریف دے اندر، روح البیان دے اندر، مدارک التنزیل وغیرہ ساریاں تفسیراں جنیاں انہاں وچ بات موجود ہے کہ اے آیت حضرت صدیق اکبر دے حق وچ نازل ہوئی۔ اے تا اہل سنت دیاں، میں اہل تشیع دی مستند تفسیر مجمع البیان چھاپا ایران دا ہے، جز 4 صفحہ نمبر اس دا 547 ادا کہ آیت جیڑی ہے نا یہ اس موقع تے نازل ہوئی۔ علامہ طبرسی شیعہ لکھدا ہے بنو قینقاع ایک قبیلہ سی یہودیاں دا، صدیق اکبر نو حضور نے ایک رکا خط لکھ کے انہاں ول بھیجیا کہ جا کے انہاں نو اسلام دی دعوت دیو تے انہاں نو آکھو بھی اللہ دے رستے وچ زکوٰۃ ادا کرو، صدقہ خیرات دیو، نماز پڑھو، رب دا کسی نو شریک نہ بناؤ، زکوٰۃ ادا کرو، اللہ نو قرض حسنہ دیو، یعنی جیڑا اللہ دے رستے تے پیسہ دیتا جاندا ہے اور رب آدھا بندہ دیندا بے شک میں ہی ہاں تانوں، لیکن وہ دی رحمت ویکھو آدھا ہٹا کے مینوں قرض حسنہ دیو، میں پھر او دا دگنا کر کے موڑاں گا۔ ہن جدو صدیق اکبر نے جا کے یہودی بیٹھے سن ایک جگہ تے جمع ہو کے، صدیق اکبر نے جا کے اے تبلیغ کیتی نبی پاک دی نبوت دے بارے، اللہ دی توحید دے بارے۔ جدو حضرت صدیق اکبر نے فرمایا نا کہ اللہ نو قرض حسنہ دیو، انہاں وچوں ایک یہودی عالم حی بن اخطب، انہیں 2 نام لکھن،
حی بن اخطب یا فخاس بن آزورہ، انہاں دوواں وچوں ایک نے نہ ٹھٹھا کردیاں مذاق کردیاں آکھیا کہ اللہ فقیر ہے جڑا ساڈے تو منگدا ہے، اسی غنیاں مالداراں۔ جدوں نے اللہ دی شان وچ اے گستاخانہ جملہ بولیا، شیعہ تبرسی لکھدا ہے فغضب ابو بکر، حضرت ابو بکر غصے وچ آ گئے، وَضَرَبَ وَجْهَهُ، رکھ کے بوتھے تے تھپڑ ماریا۔ یار صدیق اکبر سختی نہیں کر گیا؟ نہیں نرمی کرنی چاہیے سی۔ ایتھے تے بندے ساڈے منہ تے آکھ جاندے نبی مار کے مٹی چ مل گیا تے اسی ہسدے دند کٹ دے ہونے ہیں۔ میں کہا لتر اے دے بھی وجن والے جڑا کول کھلو کے سندا پیا نا، لتر اے نو بھی وجن والے۔ ہن صدیق اکبر نبی اللہ دی توہین دے اندر اے جملہ برداشت نہ کر سکیا، خود منکر صدیق نو بھی اے گل لکھنی پئی، فضرب وجہہ، صدیق اکبر جلال چا کے رکھ کے تھپڑ ماریا۔ او یہودی آ گئے حضور دی بارگاہ وچ، کہن لگے تیرے غلام ساڈے نال زیادتی کیتی ہے، ساڈے نال وعدہ کر آیا ہے، سانو ایویں تھپڑ ماریا سو۔ حضرت صدیق نے آگیا سنیا نہ اے گل کیتی ہے، او مکر گئے، او مکرن اللہ قرآن اتار دیتا، فرمایا محبوبہ اے کوڑے نہیں رب گل آپ سنیے۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ اینو آدھے نہیں محبت۔ اور اس واقعہ تو ایک تے بھی پتہ چلیا یہودیاں نال گل کرنے کو خالاں جی دا واڑا نہیں سی، تے نبی پاک نو انہا اعتماد سی صدیق اکبر تے کہ مبلغ اسلام دا بنا کے صدیق اکبر نو بھیجیا جا رہا ہے، تے جدو بندہ اپنے کسے کام کسے نو گلے او با اعتماد ہوئے تے گلیا جاندہ ہے۔ دوسرا حضرت صدیق اکبر دی غیرت ایمانی کہ مالک دی توہین برداشت، اچھا بولو تے جی انہاں نہیں کیتی تے عرش تو رب بھی گواہی دے چھوڑی۔ فرمایا محبوبہ جھوٹ پہ بول دینی، قالوا لقد سمع اللہ قول الذین، اللہ تعالیٰ نے سنیا ہے انہاں لوکاں دا قول، انہاں دی گل، قالوا جنہ آکھیا سی ان اللہ فقیر ونحن اغنیاء، اللہ فقیر تے اسی غنیاں۔ رب کائنات نے فرمایا ایتھے تے جڑی صدیق انہاں نال کیتی ہے میں ان قریب انہاں نو آکھاں گا ذوقوا عذاب الحریق، چکھو جہنم دے عذاب دا مزہ، چکھو جہنم دے۔ لو جی سنیو، میں اج کل ایک خبیث جہاں نال گل کر رہا ہوں، امریکہ دی بل چھپیا ہے، وہ ایڈا بکھلاہٹ دا شکار ہویا ہے حسن اللہ یاری غالی رافضی، آج جو دا کلپ میں لایا بھی یہ سوشل میڈیا تے، وہ ایڈا بکھلاہٹ دا شکار ہویا ہے، انہوں کسی سوال کیتا ہے کہ حضرت عمر دے نال نبی حضرت علی نے اپنی بیٹی دی شادی کیتی تھی، حضرت علی نے اپنی بیٹی دی شادی حضرت، یہ مسئلہ نواں ہے نا، شاید اتنے کسی سنیا بھی نہ ہوگے، حضرت علی دی بیٹی حضرت عمر دی بیوی ہے، حضرت عمر مولا علی دی دماد بھی ہیں، یہ بھی دس دے مطلب۔ اچھا وہ جدو انہیں سوال کیتا انہیں آگیا جی یہ تو شیعہ دی کتاباں میں گل لکھی پئی، ہن او بیچارہ ایڈا بکھلاہٹ دا شکار ہویا ہے، انہیں آکھیا جی اے شادی جڑی ہوئی ہے نا جی اے دیاں دو صورتیں، ایک تے کہ زبردستی ہوئی، حضرت عمر نے منگیا رشتہ، حضرت علی نے آکھیا انہاں دی عمر تواڈے نال تھوڑی لہذا میں نہیں دینا، تے حضرت عمر نے حضرت عباس نو ساد کے آکھیا میں تواڈے کولوں آب زمزم بھی کھو لیساں تے تو حضرت علی تے چوری دا الزام لا کے او ہاتھ کٹ دیساں جے تساں میں رشتہ نہ دتا، تے علی نے مجبور ہو کے دتا۔ ہن ایمان نال دسو اے گل شیر خدا وال بندی؟ اوے اساں علی پاک دے در دے کتیاں دے بھی کتے ہیں، سانو کو کتے دا پتر گل کرے نا اساں وڈ دیاں گے یا وڈی جاواں گے،
بے شک بے شک سبحان تے اے تے علی دے غلام اے گل برداشت نہیں کردے کہ زبردستی اپنی بچی کو کھو لوے تے تو میں کہ لانتیا ڈوب نہیں مرے ہیں بھی علی جیسا ہوئے شیر خدا تے انہوں کوئی آکھے بھی تو اگر میں نو رشتہ نہ دیتا تو میں تیرے ہاتھ وڑ دے سا تے علی مجبور ہو کے دیتا میں کہا ویسے علی پاک بھی آندے حسن لاکھ دی لعنتی سورہ میرا نا تے نہ لے میرے کو کلم موجود ہے میں سوشل میڈیا تے بھی لائے ان وعدے نقل ہوتی تو خدا سے لڑائی لیتے تے دوی صورتوں نے پتہ کیا کی آدھا جدو حضرت علی مجبور ہو گیا نا ایک جننی سدی انہوں اپنی بیٹی دی شکل دے دیتی میں وہ گل بھی سنتا تے ہاسا بھی آوے جننی دی اگے اور دے دیتی صورت تے او اگے اپنی بیٹی بنا کے جننی حضرت عمر دے گھر گل دیتی تے آخر تے کہ حضرت عمر نو پتہ لگا بھی یہ تو جننی علی میرے نال فراڈ کیتا اے ہن گل لو کر رہے ہیں میں کہ سبحان اللہ اور میں کہ بے ایمان سیدھا کیوں نہیں مرنا ہے کہ اے جڑی رشتہ داریاں انہاں کیتیاں انہاں دی محبت دی بیان دلیل ہے نسبت واسطے حضرت عمر نے رشتہ جڑا منگیا سی نا انہاں آکھیا سی جی گل عمر دی نہیں گل نبی دے خاندان نال نسبت جوڑن دی کیوں میں پاک نبی تو سنے ہیں قیامت والے دن ہر نسب منقطع ہو جائے گا صرف محمد دا نسب باقی رہنا ہے تے عمر نبی دے نسب نال اپنا نسب جوڑنا چاہتا ہے تاکہ سارے ٹوٹ جاون اے تے نہ ٹوٹے گل تے اینی سی انہوں ودا چڑھا کے دے ادھر ادھر کر کے نہ اہل بیت دا کک چھڑیا یہ دے ایمان نہ دسو یہ دے کوئی حضرت علی دا کچھ بچدا ہے اگر یہ گل کریے تو بندے جو کچھ سیاںا ہویا تو سانو لتر لا کے تو دو بوتھے تے مارے گئے شرم نہیں ہوندی حضرت علی دے بارے تینوں یہ گل کردے ہیں تو سونیو جڑی سبائیت ہے نا ہن اس بے ایمان نے او دے آخر تے آ کے بکواس کیتی آدھا حضرت ابو لولا مجوسی جڑا سی نا قاتل حضرت عمر نعوذ باللہ من ذالک دے بارے آدھا حضرت ابو لولو رضی اللہ تعالی میں آکھیا بغض عمر نے تانوں کتھوں تک جا پہنچایا ہے کہ تسا مجوسی نو اگ دے پوجا کرن والے نو رضی اللہ آکھو تے میں آکھیا مڑ میں ایویں نہیں آدا سبائیت رافضیت یہودیت تے مجوسیت دا فضل ہے اے ہن اہل علم بندے سمجھ جان گے فضلہ کینوں آدے میں اپنی جڑی گل کرنی سی کر دیتی اج کل میں گل عربی شروع کیتی ہے پنجابی مڑ سارے نو سمجھ آ جاندی تو پہلی آیت اے حضرت صدیق اکبر دی شان اللہ نے نازل فرمائی جدو کافر مکرے رب گواہی دیتی سونیا تیرا یار سچا ہے کیوں اے نہ خبیثاں دی گل میں بھی سنی آیت نمبر 1 آیت نمبر 2 او مشہور آیت کریمہ ہے سورۃ توبہ جدو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم غار شریف دے اندر ایسن تے حضرت صدیق اکبر نے ویکھیا ایک بندے دے قدم غار دے دروازے تے آئے حضرت صدیق عرض کیتی سونے کہ آپ نو ویکھ نہ لوے حضور نے فرمایا نہیں اے سانو نہیں ویکھ سکتا اللہ تعالیٰ نے پھر اتھے قرآن دی آیات نازل فرمائی رب کائنات فرماندا الا تنصروه فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وأیدہ بجنود لم تروها وجعل کلمة الذین کفروا السفلی وکلمة اللہ ہی العلیٰ واللہ عزیز حکیم رب کائنات فرماندا اگر تساں رسول دی مدد نہ کرو گے تے اللہ نو فرق نہیں پینا فقد نصرہ اللہ
کیونکہ انہیں اپنے رسول دی مدد ادوں کیتی سی جدوں کافراں نے انہوں وطن چھڈن تے مجبور کر دتا سی تے جا غار دے اندر پناہ لئی سی کافر ثانی اثنینی جڑا دو وچوں دوسرا سی دو وچوں اچھا دو وچوں دوسرا یہ دی سمجھ نہیں آئی دو تے ہے سن لیکن رب دا دو وچوں این تو بندے تین بندے پہ دو وچوں دوسرا ابن عربی نے بڑی پیاری گل کی تھی وہ آدھے ہیں تو دو تو وچوں دوسرا سمجھ نہیں آیا ایک اللہ ایک رسول تو بس تیہ صدیق ایک اللہ ایک رسول ایک صدیق رب ہے دو وچوں دوسرا یعنی حضرت ابن عربی رحمت اللہ علیہ فرماندن ایک کے مقام نبوت ایک کے مقام صدیقیت سب تو بلند مقام نبوت تے مقام نبوت دے قریب تے نبوت تو بعد جڑا مقام ہے وہ مقام صدیقیت ہے تے سوائے نبی دی امت وچوں صدیق اکبر تو علاوہ اس مقام تے کوئی نہیں دسدا دو وچوں دوسرا رب ادا ہے کہ انہیں دو وچوں دوسرے نے جدوں اذ یقولو لصاحبہ اپنے صحابی سے کہا واحد صدیق اکبر ہے جن صحابی اللہ دے قرآن نے آکھیا باقی کسے نو قرآن صحابی نہیں آکھیا گیا باقیاں دی صحابیت حدیث چے یا جڑے علم الانصاب دے علماء ہیں جنہوں نے صحابہ کرام دے حالات اتے کتاباں لکھیاں انہاں دے وچ انہاں دی صحابیت دا ذکر آیا ہے لیکن وہ صدیق اکبر او صحابی ہے جدی صحابیت دا ذکر خود مالک نے قرآن دے اندر فرمایا تا کر کے فتاوی شامی میں لکھا ہے فقہا نے کہ یہ اہل سنت کا اجماع ہے کسی بھی صحابی کی صحابیت کا منکر کافر نہیں ہے گمراہ بے دین ہے واحد صحابی صدیق ہے جس کی خالی صحابیت کا انکار کرنے والا دائرہ اسلام سے خارج ہو جاتا ہے کیونکہ وہ صرف صحابیت دا انکار نہیں پیا کرتا وہ اللہ دے قرآن دی آیت دا انکار پیا کرتا اذ یقول لصاحبہ جب اس نے اپنے صحابی سے کہا کیا کیا لا تحزن غم نہ کر اچھا بولو غم نہ کر ان اللہ معنا بے شک اللہ ہم دونوں کے ساتھ ہے جدوں سیدنا موسیٰ علیہ السلام دے مگر فرعون دا لشکر چڑھے ہے آپ قوم بنی اسرائیل نو لے کے نکلن تے فرعونی لشکر پچھا سی قوم ڈری تے حضرت موسیٰ نے فرمایا اِنَّ مَعِي ربی سیہدین بے شک اللہ میرے نال ہے وہ لشکر تے ساری قوم دے مگر چڑھیا سی لیکن موسیٰ نے قوم نو شامل نہیں کیتا فرمایا اِنَّ مَعِي ربی سیہدین اللہ میرے نال ہے لیکن جدو صدیق نو تھوڑا جیا خوف آیا ہے تے حضرت حضور نے یہ نہیں آکھیا اللہ میرے نال ہے فرمایا نا معنا اللہ میرے نال بھی ہے تیرے نال بھی ہے معنا جمع دا صیغہ ہے اللہ میرے ہم دونوں کے ساتھ ہے ہونا والا ماں فرماندن قوم حضرت موسیٰ علیہ السلام نے جب کہا اِنَّ مَعِيَ رَبِّي سَيَهْدِينَ اللہ میرے نالے آپ نے قوم نو شامل کیوں نہیں کیتا کیونکہ نبی جاندا سی اس قوم نے جدو فرعون دے لشکر تو لینی ہے نجات یہ نہ ہو جانا ہے گمراہ تے جے دے نال اللہ ہوئے او گمراہ نہیں ہوندا تے صدیق اکبر نے تا وفات تک محمد دے دین تے رہنا سی نبی جاندا سی تا فرمایا اللہ میرے نال بھی ہے تیرے نال بھی ہے سونیا رب نے دس چھڈیا ہے جے دے نال رب ہووے اونوں کافر آکھن والا کتا آپ کافر ہو جاسی او دی شان وچ فرق نہیں آ سکدا ہے تو ایک ترجمہ سیدھا سیدھا پڑھنا اور ہوندا ہے انہوں پڑھ کے تو دی روح تک پہنچنا یہ اور ہوندا ہے تا کر کے اقبال آتا ہے قرآن میں غور و فکر کر اے مسلمان
تدبر دی دعوت دیندا، قرآن خالی پڑھن دی نہیں دیندا، تدبر دی سوچ فکر دی دیندا ہے۔ ہن اسے دی تفسیر، اس آیت دی شیعہ تفسیر ہے میرے ہاتھ وچ امام حسن عسکری دی، 11واں امام بقول شیعہ۔ ساڈے نزدیک تے اہل بیت دا ہر بچہ امام ہے، اچھا بول، اساں 12 دی قید نہیں رکھ دے۔ ساڈے کئی ان پڑھ مولوی بیچارے وہ ختمہ تے جائیے نا باہر پنڈاں چ، وہ دعا منگدن 12 امام 14 معصوم۔ میں کہ اللہ دے بندیا ساڈا تے عقیدہ ہی نہیں، بارڈروں پار والی برادری دا تے ٹھوکی سنیاں دے سٹیج تے بیٹھا ہے۔ جدوں مولویاں نو عقیدے دا نہیں پتہ ہونا، عوام نو کی ہونا؟ ساڈے نزدیک 12 امام نہیں، ساڈے امام دا تے عقیدہ یہ ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ تے اساں نبیاں نو 1.25 لاکھ نبیاں نو معصوم مننے، باقی ہور کسے نو انساناں وچوں معصوم ہے۔ ہن دے وچ میں صرف زیادہ دی عبارت پڑھاں تے وقت نہیں، میں صرف نقطہ عرض کرنا ہے۔ آدھا اللہ تعالیٰ نے کیتی ہے وحی ہجرت دی رات، امام حسن عسکری نے فرمایا بھی علی نو سلا بستر تے صدیق نو لے جا نال۔ ہن سنو رسول کون سی کافران دیاں امانتاں حضور نے دتیاں علی نو کہ اے میریاں امانتاں نہیں، اے جے دیاں ہیں انہاں نو دے کے پچھا میرے مدینے آ جاویں۔ رسول دیاں امانتاں علی دے کول، رسول امانت سی رب دی او صدیق دے کول۔ رسول امانت سی رب دی او صدیق دے کول، تے رب وہی کر کے آکھیا علی نو سما بستر تے صدیق نو لے جا۔ دشمن مگر ہوئے تے بندہ نال اونوں رکھدا ہے جڑا با اعتماد ہوئے، یا اونوں رکھدا ہے جدے تے یقین ہی نہ ہوئے۔ ہن عزیزان من، امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر حضرت ابو بکر والمخاطب ہو کے فرمایا ابو بکر کی گل تو اس کم تے راضی ہیں کہ میرے نال رہے، دشمن جی میں میری تلاش کر دیں اے میں تیری بھی تلاش کر دیں، جی میں میری جستجو کر دیں اے میں تیری بھی کر دیں، اور تیرے بارے وہ آکھن کہ نبی نو نبوت تے آمادہ کرنا ابو بکر ہے، پہلے اینو شہید کرو۔ کی گل تو اس گل تے راضی ہے؟ میری وجہ نال تینو تکلیفاں تے مصیبتاں تے پریشانیاں ملن۔ حضرت صدیق اکبر نے جڑا عشق والا جواب دیتا اہل بیت دے چشم و چراغ دی زبان وچوں سناون لگا تے مذہب شیعہ دی کتاب دے اندر آیا وے۔ صدیق اکبر نے عرض کیتی سونیا میں ساری عمر سخت عذاباں وچ مبتلا رہاں، مینوں آرام دی موت بھی نصیب نہ ہوے، کسے قسم دا سکون تے راحت نہ ملے، لیکن سارا کچھ تواڈی محبت وچ ہووے۔ سونیا مینوں اے قبول ہے تواڈی دشمنی وچ بادشاہی ملے، صدیق نو قبول نہیں۔ یار اندازہ کرو عشق دی، لکھاں ول ہون گل ول ہووے، لکھاں ول ہون گل والیاں نو گل رڑک جاندی، لکھاں ول ہون گل ول ہووے گل والیاں نو گل رڑک جاندی، سر تال دا نہیں سوال ایتھے ہووے عشق سینے اگ بھڑک جاندی، ہووے عشق سینے اگ پھڑک جاندی، مجنوعہ مارے وچ جنگلاں دے تار لیلا دے ونجلے کھڑک جاندی، مر گئے اڑی کچ جڑے سردار سائیاں آوے یار تے لاش بھی پھڑک جاندی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔
عزیزہ نے گرامی حضرت صدیق اکبر نے عرض کی تھی سونیا تیری یاد دے اندر تیری محبت دے اندر مینوں تو دنیا دیاں تکلیفاں تے مصیبتاں تے پریشانیاں ملن صدیق نو قبول لیکن تیری مخالفت دے اندر ساری دنیا دی عیش و عشرت تے بادشاہی کوئی میرے قدماں وچ رکھ دے وے مینوں او قبول نہیں۔ ہن حضور نے کی فرمایا بے شک تو میرے واسطے ایویں میں جی میں جسم دے واسطے اکھ کان تے سر ہوندا وے اکھ کان تے انہاں دا جسم میں مقام ہے یا نہیں؟ کیوں جی اکھ نور ہے ادھر نال بندہ دیکھدا ہے تے کان نال سندا ہے۔ فرمایا تو میرے لیے ایسے ہی ہے جیسے کان آنکھ اور سر، اور علی میرے لیے ایسے ہے جیسے بدن کے لیے جان۔ اچھا بولو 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 بولو۔ انہاں دا وجود وچ ایک مقام ہے او تینوں اے تے آئی حدیث سنائی بھی بندیاں انا فاطمہ بدعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے اسا اے دے اتے بھی ایمان رکھنے ہیں تے اے بھی تے پڑھنا۔ حضور فرمایا ابو بکر میرا کان اکھ تے سر ہے۔ اچھا بولو۔ عزیزان من آیت نمبر 3 سورۃ اللیل 30واں پارہ۔ اللہ رب العالمین نے اس دے اندر جڑی سیدنا صدیق اکبر دی شان نو بیان فرمایا ہے۔ فرمایا لا یصلہ الا الاشقى الذی کذب وتولی، جس میں صرف وہ بدبخت داخل ہون گے جنہوں نے جھٹلایا حق نو تے منہ پھیر لیا دین والوں۔ وَسَيُجَنَّبَهَا الْأَتْقَى الَّذِي یُؤْتِی مَالَهُ یَتَزَکَّىٰ، تے جہنم تو بچا لیا جاوے گا الاتقا جڑا سب تو وڈا پرہیزگار ہے، اپنا مال اللہ دے رستے وچ انج اس واسطے خرچ کر دے یوتی مالہ یتزکا تاکہ میرا مال پاک ہو جاوے۔ وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِعْمَةٍ تُجْزَىٰ، او جڑا مال خرچ کر دے او کسے دے احسان دی وجہ تو نہیں کردا کہ ایس بندے دا میرے تے احسان میں دے تے خرچ کر دے۔ وہاں فرمایا نا او کسے دے احسان دی وجہ تو نہیں کردا، پیونکا دے لی کر دے۔ فرمایا إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ وَلَسَوْفَ يَرْضَىٰ، اس نیت نل کر دے صرف اللہ راضی ہو جاوے۔ اللہ ہون میرے کو تفسیر مدارک پئی آل سنت دی اے دے وچ لکھیا ہے، بلکہ ابن کثیر جڑی ہے نا انہیں تے واضح لکھیا ہے جڑی جدو جو آیت پڑھی یہ آدھا بھی اے دے اتے مفسرین دا اجماع ہے کہ اے آیاتاں حضرت صدیق اکبر دی شان وچ نازل ہوئی۔ کہ اصول شاسی اور دیگر ساڑھے اصول دی کتاباں چ گل لکھی کہ تفسیر دے اندر مفسرین دا اجماع حجت شرعی ہوندا ہے، وہ دلیل شرعی ہوندا ہے تفسیری معاملات دے اندر۔ اجماع دے اتے اہل سنت دا تے مفسرین دا موجود ہے کہ وہ جڑا اللہ فرمایا نا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِی، یہ سب تو وڈا پرہیزگار جڑا ہے نا یہ اور کوئی نہیں، صدیق اکبر ہے جنہوں رب فرما رہا کہ میں جہنم تو دور رکھساں۔ یہ تے اہل سنت دی تفسیرہ سن۔ اے شیعہ مذہب دا تبرسی تفسیر مجمع البیان دے اندر مطبوعہ ایران ادان ابن زبیر
قال ان الآیت نزلت فی ابی بکر سبحان اللہ لأنه اشترى الممالك الذين اسلموا مثل بلال وعامر بن فہیرہ وغیرہما وآتقاهم. آدھا حضرت ابن زبیر فرماندے نے آیات حضرت صدیق اکبر دی شان وچ نازل ہوئیاں نے کیونکہ انہاں نے مال خرچ کر کے جڑے نبی دے غلام کافراں تو کٹیندے سن انہاں نو آزاد کروا کے اللہ دے رستے وچ آزاد کر دیتا. شیعہ تبرسری مثال دیندے آندا ہے جویں حضرت عامر بن فہیرہ تے حضرت بلال حبشی نو کافراں تو مال دے کے آزاد کرواون والا صدیق اکبر سی. ہن رب کائنات نے فرمایا الذی یؤتی مالہ یتزکا، او اپنا مال اس وجہ تو خرچ کردا ہے کہ مال پاک ہو جاوے. وما لأحد عنده من نعمت تجزا، او دے اتے کسے دا احسان نہیں. ولا سوف یردا، یعنی جڑا او بلال نو آزاد پیا کراوندا ہے یا عامر بن فہیرہ یا دیگر جن نے بھی غلام آزاد کروائے صدیق اس وجہ تو نہیں کروائے کہ انہاں دا کوئی احسان سی، نا صرف اس وجہ تو کروائے نے اللہ دے نبی دے غلام رب راضی ہو جاوے گا. رب راضی ہو جاسی. تو عزیز آنے کی رابی یہ حضرت سیدنا صدیق اکبر نے 7 بندے کنے 7 بندے جنہاں نو کافر کٹ دے مار دے سن، تتیاں ریتاں تے لٹا کے سینے تے بھاری پتھر رکھ دیندے سن. حضرت بلال حبشی دا او پڑھ لو سیرت تواڈے سامنے. صدیق اکبر نے حضرت بلال نو جدو آزاد کروایا تے مول لایا نا، مول لایا تے انہیں مانگ لیا دگنا چگنا مول. حضرت صدیق فرمایا مینوں قبول ہے. انہیں آکھا نال ایک چٹا غلام بھی دے. آپ دے کولے کافر غلام سی، آپ نے وہ بھی دے دیتا. جدو بلال دی انگلی پکڑ کے ہاتھ پھاڑ کے باہر جاون لگے نا تے امیہ صد کے کہن لگا میں تے تینوں مکے دا بڑا سمجھدار تاجر سمجھدا ساں، آج گھاٹے دا سودا کر چلے ہیں. اے میں 2-3 درہم دا ویچ دیندا، تو اینا مال بھی دتا ہی غلام بھی دتا ہی تے بلال دی خاطر دتا ہی. حضرت ابوبکر صدیق نے فرمایا او جلیا تینوں اے دی قیمت دا کی پتہ، اے دی قیمت پوچھنی ہے تے مدینے دے تاجدار تو پوچھ. آج صدیق اکبر بھی وک جاندا نا تے بلال تیرے تو لے جاندا. سونے ہوئے دن بھی ویکھنے سن کہ جنہاں اسلام دی خاطر انج قربانیاں دتیاں. میرے نبی فرمایا جن نے اسلام دے اتے کوئی نیکی کیتی محنت کیتی میں سب دا احسان دنیا تے دے دیتا ہے. واحد میرا یار صدیق کو ہے جد احسان دا بدلہ میں نہیں، قیامت والے دن میرا رب دے سی. قیامت والے دن میرا رب دے سی. جد بارے محبوب فرمایا بھی ساری امت دا ایمان ایک پلڑے وچ رکھو، صدیق اکبر دا ایمان دوسرے پلڑے وچ رکھو تے میرے صدیق دا ایمان ود جاسی. جدی شان اے ہوئے آج دنیا انہوں بھی کافر آکھے تے مڈو مرن دا مقام ایویں نہیں. میں اگلے دن عبداللہ کا کھوئے اوتھے تقریر کر دیاں تے شرارتی وچ بیٹھے سن او 7 جنے یکدم ہی جدو شان بیان ہوئی تو تکلیف تے پھر تیرے پتہ جتھے چشتی دی تقریر ہوئے تکلیفاں تے بڑے بڑے ہوندیاں تے میرا کام ہی ہے تکلیف دینا. کیوں رب آدھا ہے بھی جیڑا پہلے سے پارا چلا دا جنہاں دے سینے چ مرض ہے نا اللہ انہاں دی مرض زیادہ کردا ہے. اللہ انہاں دی مرض زیادہ کردا تے میں بھی سنت خدا تے عمل کرنا بھی جنہاں نو بغض دی مرض ہے نا میں پھر پیر زیادہ مانڈ کے دینا تاکہ اے دے بغض وچ ہور اضافہ ہوئے. او جدو میں پیر منڈیا تو او نہ شودیاں دا صبر دا پیمانہ لبریز ہو گیا. اخیر اٹھ پے او نہ سمجھا بھی جی میں گلیاں پین مولوی ہوندن اے بھی کوئی انج دا ہوسی پر اللہ دے فضل نال مڑ جدو چشتی سوٹا کھڑکایا ہے مڑ تے انج بندے گئے جی میں اے بیچارے اس محفل چ ہے نہیں کوئی نہیں. اب مینوں کئی بندے آدھے جی تواڈے اگوں فلانا اٹھ پوسی میں کہا یہ غلطی کدی کریا بھی نہ سپیکر چشتی کنڈ چ بھی دے دیندا ہے.
میں گلیاں پین کوئی نہ شاید کوئی چدراہٹ کرن دی کوشش کرے اگر کسی وچ ہمت ہوے تے اپنا ملا کڈ کے میرے سامنے بہا او عقیدہ میرے تے ہاتھ رکھے چشتی قرآن اور نبی دے فرمان وچوں جواب نہ دے میں مصلی رسول دا آپ چھڑ دے سا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری فیضان اولیاء کرام تاجدار گولڑا شریف علماء حق اہل سنت جدو رگڑا پٹیجا ہے پھر اگلے دن انہیں آ کے ہو سکا یار بڑے بڑے مولوی ویکھن پر اے تکو میرا بھی پیو نکلے سبحان ہون وعدہ پھردا میں جاؤ دا مرید ہونا اللہ میں کہا پتر ساڈے مرید ہون دی کوئی لوڑ نہیں صدیق دا مرید ہو بے شک اچھا بولو اساں اپنا آپ نہیں منواؤندے اساں نے نبی دے یاراں نو من جیدی نسبت سرکار نالے میرا کڈا سونا عقیدہ ہے میں نہ صحابہ تے اہل بیت تے بڑی شان آلے نے اساں سنی تے اس مٹی دا بھی ادب کرنے ہاں جس مٹی میرے محمد دے قدماں نو چوم لے آوے اگو اٹھن والی انہاں بیچارے غلطی کیتی سی تے جے اگو اٹھن والی ویکھنی ہوے تے بوڑے والا پنڈ 260 رجانے دے نال میں ایڈریس پورا دے دیتا اوتھے ایم پی اے دا پتریر اٹھیا سی تے اونوں پوچھ لویں بھی تیرے نال مڑ کیڑی ہوئی سی این جیساں جے گولیاں ہلکیاں کھادیاں ہوندیاں مڑ تے سانو بندے ایویں ہی نکل جاندے اساں نے دلائل کی دنیا میں آ ہم گولی نہ گالی دلیلاں رکھ مولوی دے پیر نو چمبلے سامنے کیوں نہیں بندا کہ میں کہا سونے نہ بانا ہی سامنے نہیں اکھے کیوں میں کہا جنگ کھیڑ نہیں ہوندی زنانیاں دی بے شک جنگ کھیڑ اچھا بولو زنانیاں کدی ویکھیاں نے جنگ لڑ دیاں سامنے مرد بندن جنگ کھیڑ نہیں زنانیاں دی پتر مینو اپنے آپ تے کوئی مان نہیں میں جس مدینے آلے دی عظمت تے بولنا اس دا ہاتھ میری کنڈ تے وے حق سبحان اللہ اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید دعا کرو اللہ سونا ہدایت عطا فرمائے آمین ثم آمین